ماموں جی، کی کھا رہے ہو؟ بٹ صاحب، سردی بڑی سی تے اج جیہڑا نا موسم بڑا بہترین دل فریب ہویا اے۔ اچھا۔ تے میں کہیا موسم نوں انجوائے کریے۔ تے پہلاں دل سی لانگ ڈرائیو تے، فیر میں کہیا گورنمنٹ نے پابندی بڑی لائی اے، تہانوں پتہ ہی اے۔ تے میں کہیا کیوں نہ ایتھے ہی بہہ کے سڑک دے کنارے بابا جی گاجراں مولیاں تے نال تکو نا سیب امرود اجے شاپر چ پئے ہن جناب، اوہ وی کھاواں گے۔ پہلاں پلیٹ ایہہ بھرن گئی اے، اسی ایہہ پہلاں ایہنوں چل کر لئیے تے فیر اس توں بعد جو ہے نا، کی کہندے نے اوہنوں، باقی چیزاں کھاواں گے۔ سردی نوں انجوائے کرنا چاہیدا بابا جی، چل کرنا چاہیدا۔ چار دیہاڑے زندگی اے، کی کہندے ڈار صاحب؟ تے مزہ جیہڑا آ رہیا نا، اوہ ہو۔ بٹ صاحب نے اوپر کالا نمک پایا اے تے فل انجوائمنٹ ہو رہی اے، فل۔ میں نا کیا بات اے۔ چلو، چلو۔ کمنٹس کر کے ویل ویل دسو، سردی دی دھپ وچ بہہ کے تے سرکار مالٹے، گاجراں، مولیاں کھانے دا کیہدا کیہدا دل کردا اے تے کیہنوں پسند اے، کمنٹس وچ لازمی دسیو۔ تے باقی جو ہے نا، اس ویڈیو نوں زیادہ توں زیادہ وائرل کر دیو۔ لو you ہو گیا تے سرکار انجوائے کرو، انجوائے کرو۔